اچھا ماں جی، ایہہ سنن چ آیا کہ تہاڈے مطلب ہسبینڈ دی، اوہناں دے والد صاحب دی کافی دیر پہلے ڈیتھ ہو گئی سی، کہ ایہہ چھوٹے چھوٹے سن بھین بھرا۔ جی۔ تے اوس توں بعد مطلب ایہہ چھوٹے چھوٹے سن تے فیر تہاڈا ذریعہ معاش مطلب کس طرح تسیں ایہناں نوں پالیا، بڑا کیتا، کس طرح ایس چیز چ آئے نیں سارے؟ میں ایہناں واسطے محنت بہت کیتی۔ میں ٹیچر سی سکول دی، اوہناں نے سیٹ کڑھائی اوہناں دی کڈھدی رہی، دوپٹے، قمیضاں، سیٹ بچیاں دے۔ اوس توں بعد فیر میں قالین لگا لیا، جیہنوں غالیچہ کہندے آ۔ تے میں قالین دے ذریعے بچے پالے اپنے۔ میری اللہ پاک نے بہت برکت پائی اوس قالین دے وچ۔ 400-500 روپئیے دا قالین سی چھوٹا۔ اللہ نے بہت برکت پائی تے میں اپنے بچے پالے۔ ماشاءاللہ، تہاڈی بہادری نوں وی سلام اے۔ بہت زیادہ تسیں محنت کر کے جس طرح اپنے بچیاں نوں پالیا، اک مثال لگا لو کہ تسیں ایہناں نوں مرد بن کے پالیا، ایہناں دا باپ وی بنے رہے تسیں، نال ایہناں دی ماں وی بن کے، مطلب ایڈی بہادری دے نال لوکاں دا سامنا کردے آ۔ کیونکہ ناظرین، تسیں جاندے او کہ اک بیوہ عورت واسطے تے اوہدا چھوٹے چھوٹے بچے ہونا تے اوہناں نوں پالنا تے اگے زمانے دے سامنے کھڑیا ہونا تے لوکاں دیاں گلاں نوں دیکھنا کوئی ایڈا آسان گل نئیں ہوندی اے۔ بڑی جگری